اسلم؟ ہاں؟ تیری والی بھی ایسی ہے کیا؟ عورتاں دے رشتے سمجھنا انج ای اے جیویں بندہ چینی تقریر سنے تے سمجھ اک لفظ نہ آئے۔ تقریر سنن توں بعد سارے اکٹھے ہو کے بہہ جان تے کہن کہ آؤ ہن اسیں جیہڑے تقریر دے اہم نکات ہیگے نیں، اوہناں تے ڈسکس کریے۔ تے گھٹا گل کرنی اے بندے نے؟ ایہناں دے رشتے نیں پہلے جناب شروع ہوندے نیں سویٹ ہارٹ، جانو، بیبی، بابو۔ تے اگلے ای دن، I am blocking you. بندہ سوچدا کہ بی بی، توں جناب تعلق بنان آئی دی سی یا میرے تے کوئی سائیکالوجیکل ٹیسٹ کرن ڈئی سی؟ میں کہنا ایہناں دی جیہڑی محبت اے، ایہدے وی سٹیجاں ہوندیاں، جس طرح جناب اوہ گیماں نئیں ہوندیاں، پب جی، اوہناں دی سٹیجاں، ایہناں محبتاں دی سٹیجاں۔ عورت دی محبت دی سٹیج نمبر 1۔ سب توں پہلے، میں آپ کے بغیر نہیں رہ سکتی۔ سٹیج نمبر 2، آپ بدل گئے ہیں۔ سٹیج نمبر 3، بلاک کر کے تے چل گئی اے۔ ہیں؟ پچھے نہ کال، نہ کوئی گل بات، تے سدھا ای جناب ختم ہر گل۔ لیکن شروع شروع چ سواد وی بڑا آندا اے۔ سب توں پہلے ایہناں دی اک پالیٹکس ہوندی اے، اک سیاست ہوندی اے، ایموجی پالیٹکس۔ اور جس جناب سانوں پہلے کدی بلش فیس بھیجن گیاں، کدی جناب سانوں ہارٹ بھیجن گیاں، تے بندہ فل خوشی۔ اگلے ای دن سیڈ فیس بھیج چھڈن گیاں، کالا دل بھیج چھڈن گیاں۔ بندہ کہندا چلن کی ڈیا؟ اور کنفیوژن دے معاملے چ تے ایہناں نے پی ایچ ڈی کیتی دی اے۔ اج کہن ڈیاں نیں، مجھے تو آپ میرے بھائی کی طرح لگتے ہو۔ تے اگلے دن، مجھے لگتا ہے تم میرے بغیر ادھورے ہو۔ بندہ کہندا اے کوئی نیٹ فلکس دی سیریز ای چلن ڈئی اے، جیہدے چ نویں توں نواں، نویں توں نواں ٹوئسٹ آن ڈیا۔ خیر، اوہ چنگی گھڑی بادشاہ اوہ آ گئی تے اوہنے اک میسج کر دتا کہ میں آپ کے ساتھ زندگی گزارنا چاہتی ہوں۔ بندہ کہندا جناب ہن گل بن گئی اے۔ تے اگلے دن ای سٹیٹس لایا دا ہوندا اے، I am better off alone، میں کلے ای چنگی آں۔ بندہ کہندا یار چلن کی ڈیا؟ بی بی، میری اک عاجزانہ درخواست اے کہ بھینا، جو کرنا سکون نال کر لے، کنفیوژن نہ پایا کرو سانوں، نئیں تے اگلی واری میں ویڈیو بنانی اے، میں تے میرا ٹٹیا دل۔